خصوصی ایہہ جالی بکریاں واسطے آ، جیویں اتوں ہیٹھلے پاسوں سر بنھیا ہویا۔ ماشاءاللہ پٹھورا عبید الرحمن صاحب نے چن کے دتا۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی سکا ڈھینگر تے ان چنگا پکدا، بئی لکڑاں سکیاں ہون نا تے روٹی چنگی پکدی اے۔ بئی ساڈے جدوں کہہ لو بئی بندے ہسڑ جاندے آ نا، بئی گھروں گلاں سن سن کے، باہروں سن سن کے بئی کاروبار کوئی نہیں، روزگار کوئی نہیں، تے اوہ بندے گھر دے وی کہندے بئی یار کچھ کر لا، ہیں، جیہڑا متھے لگے بئی یار کچھ کر لا۔ ایداں جدوں اوہناں نوں کوئی راہ منڈیاں نوں لبھے نا، تے فیر اوہ کانڈ ای کردے آ۔ فیر اوہ کوئی ایہو جیہی شے بناندے آ بئی فیر دنیا دیکھدی آ بئی یار کیا کمال کرتا۔ تسیں دیکھ رہے آ بئی ایس ٹائم آہ جیہڑے پیپ لگے ہوئے آ، ایہہ کوئی چاچا بوٹا تے میں سردائی نہیں لان لگے۔ ایہہ اسیں واڑا بنایا بکریاں واسطے۔ تے جیہڑے ایہہ پیپ لائے آ، ایہدے دے وچ لانی جالی۔ تے جالی میں تہانوں دسیا سی بئی ساڈے بھکر توں ساڈے بھرا جیہڑے آ نا، اوہناں نے خصوصی جالی بنائی بکریاں واسطے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سجاد رضا صاحب جی بھکر توں آئے تشریف لے کے تے جالی لے کے آئے جی، جیہڑیاں پیپاں دے وچ لگنیاں بکریاں واسطے۔ اچھا سجاد رضا صاحب، تسیں اوتھے گل اودوں کیتی سی ٹیلی فون تے بئی ایہہ جالی خصوصی آ اوہدے واسطے، نال لگ بلال، بئی ایہہ جالی آ بئی خصوصی بکریاں واسطے۔ جی۔ ایہدے چ کیہڑی خاصیت آ جیہڑی بکریاں واسطے اے؟ سر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جزاک اللہ، آپ نے ادھر ہمیں بلایا۔ او کھلو جی، کھلو جی۔ ایک منٹ۔ سر، اس میں خاص بات یہ ہے کہ جانور جالی کے اوپر پاؤں وغیرہ جب رکھتے ہیں نا، تو جالی ٹیڑھی ہو جاتی ہے اور اس میں پھنس جاتی ہے، یا اس کے جب سنگل بل ہوتے ہیں اس کے، چین لنک جالی جو ہوتی ہے، اس کے بل ہوتے ہیں سنگل۔ جیسے ہی جانور اس کے اوپر پاؤں رکھتے ہیں تو جالی خراب ہو جاتی ہے اور کھل جاتی ہے، اور اس کے اوپر نیچے کوئی تار نہیں ہوتی۔ ہم نے اس کو بالکل اس سے ڈفرنٹ ڈیزائن کیا ہے اور مختلف بنایا ہے۔ یہ اس کا پورا مکمل بارڈر کور کیا ہے تین تاروں کے ساتھ، تاکہ جالی کھل نہ سکے۔ اور اس کے آپس میں جو یہ بل ہیں، یہ بھی ڈبل بنائے ہیں، تاکہ جانور اس کے اوپر پاؤں وغیرہ رکھیں تو پھر بھی جالی خراب نہ ہو۔ اور یہ سیکیورٹی کے لیے ہم نے بنایا ہے کہ اوپر پہلے کنڈا تار لگانی پڑتی تھی، اس کے لیے علیحدہ کنڈا تار کی ضرورت نہیں ہے، یہ آلریڈی اس کے ساتھ کنڈا تار لگی ہوئی ہے۔ اور اس کا فائدہ یہ ہے کہ یہ پروٹیکشن بھی کرتی ہے اور یہ جالی کو کھلنے بھی نہیں دیتی۔ اچھا۔ ہاں جی، اور اس کو زنگ بھی نہیں لگتا اور یہ موویبل جالی ہے، جب چاہیں آپ اس کو کسی بھی جگہ اس کو شفٹ کر سکتے ہیں، کسی بھی دوسری جگہ کے اوپر آسانی سے موو کی جا سکتی ہے۔ اس کا کھلنے کا، خراب ہونے کا کوئی چانس نہیں ہوتا۔ ہاں، آئی سمجھ؟ آ گئی۔ ایہدا کھانا کنے انچ دا جی؟ خانہ 3 بائی 4 انچ کا اس کا۔ 3، 4؟ 3 بائی 4 انچ۔ 3 بائی 4۔ ہاں جی۔ تے ایہہ چوں کوئی بکری اوہناں کو؟ نہیں سر، اس میں سے کچھ بھی نہیں، اس میں سر نہیں ڈال سکتی بکری۔ تے جیہڑی موٹر تے لگی اے، جی، اوہ جالی دا کھانا کنا؟ سر، اس دا خانے دا سائز 2 انچ توں چا کے 4 انچ تک ہوندا جی۔ اچھا، اچھا۔ ہاں جی، اوہدے مختلف تار the gauge وی اوہدے مختلف یوز ہوندی ہے تے اوہدے وچ خانے دا سائز وی مختلف ہی ہوندا جی۔ سانوں بہتے بندیاں نے کہیا جی تسیں اوہ موٹر والی لاؤ جالی۔ جی، جی۔ اوہدے تے ایہدے چ کی فرق آ؟ سر، اوہدے وچ صرف خوبصورتی ہیگی، مضبوطی نہیں ہیگی۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ اس واسطے تسیں پول لائے نا جی، اوہدے اتے وی پول لانا، سیدھا پیپ لاؤ تے تلے وی سیدھا پیپ لاؤ، تب جا کے وہ بہتر ہوتی ہے۔ اچھا۔ ہاں جی، جب تک اس کو پراپر انسٹال نہ کیا جائے۔ دوسرا یہ وہ فکس جالی ہے، اور دوسرا اس کی ایک تار بھی اگر کاٹ دی جائے تو پوری کی پوری جالی خراب ہو جاتی ہے، ڈھیلی پڑ جاتی ہے۔ اگر جانور اس کے اوپر مسلسل پاؤں رکھتے ہیں، وہ تار نکلتی ہے، پوری کی پوری جالی خراب ہو جاتی ہے، اکٹھی ہو جاتی ہے۔ تہانوں کنا ٹائم ہو گیا جی جالی دا کم کردے؟ سر، ایہنوں چک کے تسیں نال ہلاؤ جلاؤ، لاؤ نا کتے۔ ہن ایہنوں کرو جو کرنا۔ آہ منڈا نال یار ساڈا ہیگا، ایہنوں دس کی کرنا، نال تے لگ جاندا۔ اچھا۔ سر، یہ کام کرتے ہوئے ہمیں تقریباً 1990 میں والد صاحب نے یہ کام سٹارٹ کیا تھا۔ 1990؟ 1990۔ اچھا۔ اور الحمدللہ آج پورے پاکستان میں ہم اس کی ڈلیوری بھی دے رہے ہیں اور ہمارے دو سیٹ اپ ہیں، ایک بھکر میں، ایک راولپنڈی میں ہے۔ اچھا، بھکر تے راولپنڈی؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ۔ تے ہن تہاڈی ایہہ پوری مطلب مشیناں مشوناں لگیاں؟ جی، مشیناں لگیاں نیں۔ کہ بندے بناندے؟ نہیں سر، مشیناں لگیاں نیں۔ آہ جیویں ول ماریا ہے نا وچوں دی۔ سر، یہ مشینوں کے ساتھ ہوتے ہیں۔ ایہہ ول وی مشین ماردی؟ ایہہ ول مشین، جیہڑا ایہہ آخری ہے نا، اوہ مشین دے نال لگدا جی۔ اچھا، اچھا۔ ٹھیک ہویا، باقی ہینڈ ورکنگ وی اس دے وچ ہوندی ہے جی۔ پانی پونی نال خراب؟ سر، اس نوں زنگ نہیں لگدا، ایہہ خراب نہیں ہوندی، ایہہ گیلوانائزڈ جستی تار ہیگی۔ جستی؟ گیلوانائزڈ۔ ہاں۔ اچھا، جیہڑی جستی تار ہوندی ہے نا جی، جستی تار نوں دو دفعہ تساں مروڑی دیو تے اوہ ترٹ جاندی ہے۔ ایہہ ترٹدی نہیں ہیگی۔ ایہہ ہاٹ ڈپ گیلوانائزڈ جستی تار ہیگی، اچھا۔ Fresh wire. اچھا، اس تار میں بھی کافی ساری ورائٹی ہیں۔ اچھا۔ ہاں جی، ایک ٹانکے والی وائر ہوتی ہے، ایک فریش وائر ہوتی ہے، الیکٹروپلیٹڈ ہوتی ہے۔ کچھ عرصے کے بعد اس کا مطلب جو الیکٹروپلیٹڈ ہوتی ہے، ہوتی سیم اسی طرح ہے، لیکن اس کا کلر چینج ہوتا ہے، پھر زنگ لگنا شروع ہو جاتی ہے۔ ایہدا رنگ وی نہیں بدلدا؟ نہیں سر، زنگ مطلب معمولی مدھم ہوگا اس کا کلر، لیکن زنگ نہیں لگے گا، بلیک نہیں ہوگی یہ۔ پلاس ہیٹھاں آ گیا۔ ایہہ ہن پلاس نال کروگا، ٹوٹے کروگا؟ نہیں سر، یہ 50-50 فٹ کے ہیں دو۔ اچھا۔ ہاں جی، پہلے ایک سائیڈ کور کریں گے، پھر دوسری سائیڈ کور کریں گے اس کو۔ ہاں۔ تے ایہدی چوڑائی کنی؟ 5 فٹ۔ 5 فٹ آ۔ اسیں ایہہ پیپ وی 5 فٹ رکھیا۔ 5 فٹ۔ ایہہ سرے تک آ جاؤگی۔ بکریاں واسطے چلدے وی 5 فٹ ہے۔ 5 فٹ۔ ہاں جی۔ اچھا، تے بکری ایہہ چ سنگ نہیں پھسا سکدی، کھر نہیں پھسا سکدی؟ کچھ بھی نہیں، اس میں کچھ بھی نہیں ہوتا۔ ہاں جی۔ کی ایہہ سجاد صاحب، تسیں ایہہ بڑی چنگی شے بنائی اے۔ چاچا بوٹیا، تینوں کیویں لگی ایہہ؟ نہیں، نہیں، بہت اچھی چیز آ ایہہ۔ ہاں۔ تار جستی آ، تار چنگی آ ایہہ۔ اچھا۔ ایہہ اسیں تے ایہنوں ایدھر کہندے آں سٹیل وائر۔ سمجھ آئی نا جی؟ مطلب کہ سٹیل وائر آ، سٹیل وائر نوں ایہنوں اک تاں چھیتی زنگ نہیں لگدا۔ بالکل اسے طرح ہی۔ دوسری ایہہ چھیتی اک واری ٹٹدی نہیں، تار پکی آ ایہہ۔ تے ایہہ آ اتلی سائیڈ تے جیہڑی ایہناں نے بنائی آ، اوہدے اتوں دی بکری امید آ 5 فٹ تاں نہیں چڑھ سکدی۔ دوسرا یہ ہوتا ہے، ٹھیک آ ایہہ جگہ جیہڑی بنائی ایہناں نے۔ نیچے دیکھیے۔ اچھا، ہن ایہدے جیہڑی تسیں ایہہ لانی اے جی، ایہہ اے پیپاں دی اندرلی سائیڈ تے لانی؟ نہیں، باہرلی سائیڈ تے۔ اچھا۔ باہرلی سائیڈ تے لگے۔ ہاں، ٹھیک ہو گیا جی۔ ایہہ باہرلی سائیڈ تے لانی جی ایہناں نے پیپاں توں۔ ہاں۔ تے ایہنوں بنھنا، ویلڈ نہیں ہونی ایہہ، جداں تسیں کہندے سی نا وی ویلڈ کرن گے شاید، ویلڈ نہیں ہونی ایہہ۔ ایہہ آ سٹیل وائر آ اوہ جیہڑی لیاندی نا، نال ایہہ تار نال ہی اوہناں نے بنھنا ایہنوں نال ہر پیپاں دے۔ نہیں، اندر لان گے چاچا۔ نہیں، باہر کہندے لانی اے۔ ایتھے آ سجاد صاحب۔ کہندے باہر لانی جی۔ میری گل تاں سن۔ جے اندر لگی ہوؤگی۔ ہاں۔ جے اندر لگی ہوؤگی، ہاں، تاں بکری دھک دھک مارے، ہاں، تاں اوہ باہر نہیں جا سکدی۔ تے جے باہر لان گے، باہروں تاں دھکی جانی اے۔ نہیں سر، اس کو ہم جب فکس کریں گے نا، ایک تو باہر خوبصورت لگے گی باہر والی سائیڈ، اور دوسرا اس کو ہم تین جگہ سے اس کو کلپنگ کر دیں گے۔ جانور اس کے ساتھ دھکا بھی لگائیں گے نا، تب یہ خراب نہیں ہوتی۔ ہم اس کو ٹائٹ کریں گے کھچائی کے ساتھ۔ اچھا۔ ہاں، لگتی یہ باہر والی سائیڈ پہ ہی ہے۔ اچھا، تسیں جے اک نا کہہ لو پیپا نہیں ہوندا، ہاں جی۔ 16 کلو والا گھے دا پیپا۔ جی، جی۔ اوہدا سانچا بنا کے اسیں بجری پائی اے وچ، سیمنٹ، بجری، ریتا۔ تے ایہہ کوئی ماڑی موٹی سری چ لچک تاں ہے، پر ایہدا کوئی ڈر تاں نہیں؟ نہیں سر۔ اس فینس کا سب سے بڑا فائدہ یہ ہے کہ آپ اس کو لکڑی والے پول کے، عام پول کے ساتھ بھی لگا سکتے ہیں۔ اس کو جسٹ چاہیے سپورٹ کھڑا ہونے کے لیے۔ اچھا۔ اس کو کوئی اور ضرورت نہیں ہے، اور نہ ہی جالی یہ جلدی سے خراب ہوتی ہے۔ آپ تھوڑا سا نا یہ بنائیں، میں ان کی ہیلپ کر لوں تھوڑی سی۔ نہیں، تسیں کرو کم۔ اچھا۔ ہاں، نال گل کردے رہو۔ اچھا، چلو۔ ہاں جی، کہندے نیں وی ہتھ کار ول تے دل یار ول۔ نال تسیں ماڑا ماڑا دسی جاؤ سانوں۔ دیکھو جی، ہن آہ ایداں کھڑی کر لئی۔ آہ وچوں دھاگا کڈھ دیو، بندے سمجھن گے کھوے دھاگے نال بنھ رہے۔ کم جی بڑا صاف ستھرا۔ تے چاچا بوٹیا، بڑا دل سی بکریاں واسطے نا۔ ہاں، نہیں، نہیں، ٹھیک ہو گیا۔ کم اک واری کم صاف ستھرا کریے۔ ہیں؟ نہیں، نہیں، سوہنا ہو گیا کہ۔ تے ایہہ وی دل چ بڑی سی وی یار اسیں لوکاں نوں کہی جاندے آں وی آہ کر لو، آہ کر لو، کچھ کر کے آپ وی دکھائیے، سنیہا دئیے۔ تے جیہڑا کم سانوں، اسیں بہتا ترے پھرے آں، سانوں بکریاں دا کم سانوں سمجھ آئی آ وی ایہہ ایداں ہونا چاہیدا۔ ہونا چاہیدا۔ فیر اسیں اوداں ہن کر کے دکھاواں گے تے رب کامیاب کرن والا۔ اللہ، اللہ، انشاءاللہ۔ اللہ کامیاب کرے گا۔ محنت کرو جی، گل تاں محنت نال مکنی آ۔ ہاں، محنت نہیں اللہ رکھدا کسے دی وی۔ ایک منٹ اور نہیں۔ آہ دیکھو جی، تار دے نال نا ولے جیہے ماری ذرا۔ ایک منٹ، پلاسٹر دیں۔ ہاں۔ تار نوں تار نال بنھ تا۔ ہاں جی۔ ہاں، کسے ٹائم وی کھولنی ہووے، اپنا ولا کڈھ لو۔ ہاں۔ کیوں سجاد صاحب؟ بالکل اسے طرح ہی ہے جی۔ جس ٹائم آپ چاہیں، آپ کسی بھی، اچھا، اکثر اوقات یہ ہوتا ہے نا۔ صاحب کہندے وی اسیں لاندے ہی باہر ہاں، تے ویسے اندر وی لگ جاوے تے ایڈا حرج تاں کوئی نہیں، اندر وی۔ اندر بھی لگا سکتے ہیں، لیکن اندر کھچائی نہیں ہونی تھی سر۔ ہاں؟ کھچائی نہیں ہونی تھی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ہاں۔ اچھا، فیر تسیں اک ایہدی خوبی دیکھو۔ ہاں۔ سجاد صاحب سندے پئے آ وی جے گل ایداں ہی ہوئی تاں دس دین گے۔ جیہڑا سرے تے آہ لایا نا ایہناں نے، آہ تار بارڈر بنایا ایہناں دا، سرا بنایا ایہدا۔ تار پا کے ایداں ہی ہیٹھ بنایا۔ اسیں اگے سوچ رہے سی وی اسیں نا ایہناں پلراں دے وچالے اک اک کھڑی اٹ لانے آں، دو کھڑے، وی ایہدے تے مسالے دے وچ ایہدے پیر بنھاں گے جالی دے۔ ضرورت ہی نہیں ہوتی۔ ہاں، پر جیہڑی شے ایہناں نے تھلے تاراں پائیاں نا، ایہہ پیر بنھن دی لوڑ ہی نہیں، پیر ایہدے بنھیجے ہوئے آ، ایہہ کامیاب آ۔ واہ بئی واہ۔ نہیں، منڈیاں نے سوچ وچار کر کے شے بنائی آ تے امید آ وی صحیح رہ جو کم۔ کنے جکڑ بند لانے آ جی ایہہ؟ سر، جو پہلا پائپ ہے، اس کے ساتھ کم از کم پانچ لگانے ہیں۔ پنج جکڑ بند؟ ہاں جی۔ اچھا۔ باقی کے ساتھ تین یا چار لگا سکتے ہیں۔ ہاں، ہاں۔ باقی ایہناں تن وی چل جان گے؟ ہاں جی، باقی مین یہ پلر ہے، اس کے اوپر سارا وزن آنا ہے۔ اچھا، اچھا۔ ہاں جی، جب کھنچائی ہونی ہے نا اس کی۔ یا کھنچائی کنی کو کردے آ، کاہدے نال کردے آ؟ کھنچائی اس دی، مزے کی چیز یہ ہے کہ جو دوسری چین لنک جالی ہوتی ہے نا، اس کو کھنچائی کے لیے ریچر کی ضرورت ہوتی ہے، ریچر کے ساتھ کھنچائی ہوتی ہے۔ اس کی ریچر کے ساتھ ضرورت ہی نہیں ہے۔ یہ ایسے ہی کھنچائی ہو جائے گی اس کی۔ اچھا، آپے ہی ہو جائے گی۔ ہاں جی، بس تھوڑا اس کو ٹائٹ ہی کرنا ہے ہم نے۔ تے چاچا بوٹیا، توں دیکھیا بئی ایہہ جنی وی ہوندا کم، ایہہ تاں منٹاں دے وچ نبڑ جاندا۔ ایہہ تاں منٹاں چ نا، میں کہیا ویلڈ نہ کھراد نہ ٹانکا نہ بٹکا، کچھ وی نہیں۔ ہاں۔ اوہ اک پاسیوں بنھی آ سرے تے، ہاں۔ اوہ کھچ کے اوہ لے گیا منڈا اگلے سرے توں بنھ دتی آ، وچالے دو دو بن مار دین گے۔ ایہہ تاں بھاویں 1000 فٹ ہووے تاں وی ادھا گھنٹے دا کم آ بھائی۔ ایہہ نا جی، ایہہ تے ایڈا کم کوئی نہیں۔ ہاں۔ اسیں تاں ایہہ سمجھیا سی بئی مہمان آن گے جی، ہاں۔ اوہ اوہناں دا کوئی روٹی دا کوئی انتظام، کوئی رہن دا، کوئی سون دا کرنا، کوئی کل نوں شام نوں اوہناں نے فارغ ہونا جی، دیہاڑی لگو گی۔ اسیں تے کہیا کوئی خیر نال ویلڈ لیان گے، ہاں۔ کوئی ٹانکا بٹکا لان گے جی، کوئی شے۔ ایہہ تاں کچھ وی نہیں، نہ ٹانکا نہ بٹکا، بنھی جاندے نیں اوہ مروڑیاں جیہیاں مار مار کے۔ تے اوہ تاں لائی کھڑے نیں، بھائی اسیں انتظام کریا آ تہاڈا، رات تسیں ساڈے کول رہنا۔ ہاں۔ تے ہن تسیں وی افطاری وی کرو، صبح سحری کر کے فیر جانا۔ نہیں، اوہ گل چاچے بوٹے نے جیہڑی گل کیتی ہے نا، دیکھ لے بئی ہے ایداں ہی سی، ہاں، ہاں۔ بئی کوئی ٹچ ٹانکا نہیں۔ جالی اوہناں نے ایداں تیار کیتی آ بئی ایڈے ایڈے منڈے وی لا لین گے۔ ایداں گھمانی ہوئی آ۔ گھمانی آ بس، گھمانی۔ توں باہرلے پاسوں آ نا۔ ٹھیک آ۔ اچھا۔ ٹھیک۔ لے بئی چاچا بوٹیا، آہ دیکھ۔ ہاں، آہ جی دروازہ جی۔ دروازہ اوہ بنا کے لیائے آ جی اسیں۔ صرف ایتھے لاگے لاگے آہ لائے آ نا، آہ پیپ، بئی باقی پیپ 5-5 فٹ آ۔ تے آہ پیپ اسیں جیہڑے آ، ایہہ 3 فٹ تے لائے ایداں۔ تے آہ 3 فٹ تے اوہ بوہا بنا کے لائے۔ ایہہ آہ لو جی، آہ بوہا بنیا بنایا جی۔ آہ بنیا بنایا۔ لو جی، ایداں۔ ایتھوں بوہا کھولاں گے، ہاں۔ دگڑ دگڑ اتے۔ اتے۔ ہاں۔ آہ اوہ اک سامنے نظر آ رہی اے۔ ہاں۔ رب خیر سکھ رکھے نا۔ ہاں، لو جی، ایتھوں بوہا کھولیا دگڑ دگڑ اتے۔ ہاں۔ تے بوہا یا بند کریا تے وچ۔ ہاں۔ ایہنوں دو چار واری پوڑیاں تے دگڑ دگڑ چاچے نے گھلی آندے ہوئے۔ پوڑیاں دے تے چڑھانا لہنا، ایہنوں ہجے دسنا پینا دو دن۔ نہیں، اوہ چڑھاندے نہیں سی روز۔ اک دن ہی لاہیاں، دو دن۔ نہیں، نہیں۔ اچھا، سجاد صاحب، آہ ٹوٹا وکھرے بنا کے لیاندا؟ ہاں جی، 3 فٹ کا یہ گیٹ کے لیے، تاکہ یہ جالی خراب نہ ہو۔ بعض دفعہ یہ ہوتا ہے کہ ہم جب جالی کا بنڈل بھیجتے ہیں، لوگ اسی کو ہی کھولنے لگ جاتے ہیں اور اسی کا ہی وہ دروازہ بنا لیتے ہیں، جس سے جالی کے خراب ہونے کے چانسز زیادہ ہوتے ہیں۔ تو ہم نے یہ 3 فٹ کا سائیڈوں پہ سریا رکھ کے، ایک تو یہ ہے مطلب کم ویٹ میں، اور دوسرا اس کو ایزیلی مطلب لکڑی کے پول کے ساتھ بھی لگایا جا سکتا ہے، سیمنٹ والے کے ساتھ بھی لگایا جا سکتا ہے اور اس لوہے والے کے ساتھ بھی ایڈجسٹ کیا جا سکتا ہے۔ ایہناں نے سانوں کہیا سیگا بئی تسیں نا دو پیپ 3 فٹ تے لا دیو تے اسیں بوہا بنیا بنایا لے کے آواں گے، تے اوہی گل ہوئی۔ ایدھر نوں آ کے دکھایو جی بئی آہ کداں۔ ایدھر نوں آ جاؤ۔ کر دیں، ایک منٹ۔ کوئی بند کر، میں پلاس بند، تار بند کرو۔ تھوڑے نال۔ آہ دکھایو جی، آہ کہندے بئی کنڈا تار ایہدی بنی بنائی آ۔ جدوں آہ جالی لگ گئی نا ایداں، آہ کنڈا تار آ۔ بئی اتوں کوئی بندہ چھیتی ٹپوگا نہیں، کوئی ہتھ نہیں پاؤندا، ہیں۔ کنڈا تار آ، ایہناں نے اخیر دے اتے اوہ سرا انج کڈھ تا۔ تار۔ ایہہ ہن جیہدے چوں کوئی نکا بچہ تاں نہیں باہر نکل سکدا؟ میں کہنا جیویں ایہہ منگھورے ہن کھچیجے آ نا، وڈے وڈے ہو۔ کچھ بھی نہیں ہوتا اس کا۔ یہ دیکھیں نا کہ اب یہ ٹائٹ ہو گیا ہے۔ ہاں۔ یہ دیکھیں، یہ جیسے جیسے کھنچائی ہوگی اس کی، یہ زیادہ ٹائٹ ہوگا۔ ہاں جی۔ شروع کروں؟ ہاں جی۔ اچھا، یہ اس طرح ہے کہ چین لنکس جالی جو ہوتی ہے نا، وہ سنگل بل ہوتا ہے اس کا۔ جیسے ہی اس کے، یہ جو بل ہوتے ہیں نا، سنگل ہوتے ہیں اور اس کے اوپر جانور پاؤں رکھتے ہیں، تو جالی خراب ہو جاتی ہے۔ ابھی آپ کہہ رہے تھے کہ بکری کا منہ باہر تو نہیں جائے گا۔ ہاں، میں کہیا بئی آہ کھچیجیاں منہ آ، دیکھو نا کڈے کڈے منگھورے ہو گئے۔ ہاں جی، جیسے ہی وہ، اب یہ فکس ہو گیا ہے۔ اچھا۔ ٹھیک ہے، اب یہ کھلنے والا نہیں ہے۔ اور اس کا نقصان یہ ہوتا ہے کہ جب اس کے اوپر جانور پاؤں رکھتے ہیں، تو وہ ایک اس کا بل ہوتا ہے سنگل۔ ہاں، ہاں۔ جیسے ہی وہ سنگل ہوتا ہے، تار تھوڑی سی اوپر نیچے ہوتی ہے، تو وہ جالی خراب ہو جاتی ہے۔ اچھا۔ ہاں جی، اس کا یہ کوئی چکر نہیں ہے، جانور اس کو نہ خراب کر سکتے ہیں۔ اور جانور، اکثر اوقات بکریوں کی نا ایک عادت ہوتی ہے کہ بکریاں ساتھ، ایک تو وہ الرجی کرتی ہیں، آ کے ٹکر لگاتی ہیں، ہاں، ہاں، ہاں۔ یا آپس میں جب لڑتی ہیں تو وہ جالی کے ساتھ لگتی رہتی ہیں۔ ہاں، وجدیاں۔ ہاں جی، ہاں جی۔ تو یہ اس کا مطلب ڈھیلے ہونے والا کوئی چکر نہیں ہے۔ ایہدے اصل کسا آہ جیہڑیاں دو تاراں تسیں اتے پائیاں ہوئیاں، دو ہیٹھ آ؟ ہاں، تن تھلے نیں۔ تن تھلے آ تے دو اتے آ، ایداں جیہڑی تار آ، ایہدا کمال کی آ اصل؟ سر، یہ ٹائٹ رکھتی ہے اس کو۔ ہاں۔ کھلنے نہیں دیتی۔ ایہہ اصل کھچ کے رکھدی۔ ہاں جی، کھینچ کے رکھتی ہے۔ دوسرا، جب آپ نے اس کو کسی دوسری جگہ کے اوپر موو کرنا ہے، ہاں، تو یہ سپورٹ کرتی ہے، آپ اس کا بنڈل بنا کے دوسری جگہ کے اوپر لے کر جا سکتے ہیں۔ اچھا۔ یہ کھلے جالی کو اس نے، ساری جالی کو کنٹرول اس نے کیا ہوا ہے۔ ٹھیک۔ سجاد حیدر؟ جی، سجاد رضا۔ سجاد رضا؟ ہاں جی، ہاں جی، سجاد رضا۔ سجاد رضا صاحب، جے کسے بندے نے ایداں جالی منگانی ہووے، جیویں اسیں تہاڈے کول منگائی آ، جی، تے اوہ کداں تہاڈے نال رابطہ کر سکدا؟ اپنا تھوڑا جیہا دس دیو ناں نوں۔ جی سر، وہ ہمارے ساتھ کانٹیکٹ کر سکتے ہیں۔ موبائل نمبر میں ویڈیو کے آخر میں دے دوں گا۔ اور ہمارا پیج ہے ایس ٹی فینسنگ سلوشن کے نام سے، ٹک ٹاک اکاؤنٹ بھی ہے اور ویب سائٹ بھی اسی نام سے ہے۔ پورے پاکستان میں ہم اس کی کارگو کی سہولت دے رہے ہیں اور اس کی کیش آن ڈلیوری کی سہولت بھی موجود ہے۔ کہ اکثر اوقات یہ ہوتا ہے کہ لوگ آرڈر کرتے ہیں تو ان کو ڈر ہوتا ہے کہ ہم اگر پیمنٹ بھیج دیں گے تو شاید ہمیں چیز ملے یا نہ ملے۔ ہم اس چیز کی گارنٹی دیتے ہیں کہ آپ یہ چیز منگوائیں، جو چیز مطلب ہم آپ کو دکھائیں گے، اگر آپ کے معیار کے مطابق ہو تو آپ اس کی پیمنٹ کریں، ادروائز پیمنٹ نہ کریں۔ اور دوسرا، اگر کوئی منگوا لیتا ہے اور وہ استعمال کرتا ہے، 1 سال تک جالی کو کچھ بھی ہو جائے، خراب ہو جائے، زنگ لگ جائے یا جالی ٹوٹ جائے یا ضرورت کے مطابق نہ ہو، تو ہم پورے پیسے ان کے واپس کر دیتے ہیں، ریٹرن کرتے ہیں۔ اچھا۔ ہاں جی۔ دیکھو جی، اصل ہوندا جی تہاڈا ویہار، معیار۔ جی۔ جے ویہار تے معیار تسیں اپنا بچا لیا تے تہاڈیاں آن والیاں نسلاں وی اس کاروبار چ کھان گیاں۔ بالکل اسی طرح ہی۔ اسیں مار کھا جاندے آں، اسیں کہندے آں وی اک اک آنڈا جو کھانا، وی اسیں مرغی حلال کیوں نہ کر لئیے۔ اسیں ایتھوں آ کے جدوں اپنے کسے بھین بھرا نوں دھوکا دینے آں نا، تے فیر ساڈے اوہ کہہ لو وی کاروبار ختم۔ ختم۔ بالکل اسی طرح ہی۔ ہاں، تے تسیں، میں تہانوں ایہہ کہوں گا جے چلو ساڈے ویڈیو دے راہیں جے کوئی ٹیلی فون کرے یا اونج وی تہانوں کوئی کرے، ایہہ ضروری نہیں ہے وی ساڈے ویڈیو، جو کوئی وی بندہ ٹیلی فون کرے تاں سودا صحیح دیو، گل صحیح کریو، جیہڑی گل کرو اوہدے تے پورا اترو۔ انشاءاللہ۔ ہاں جی۔ انشاءاللہ۔ اپنا معیار تے مقدار، ایہہ نہیں گھٹانا۔ اس کی کل نوں ہن سٹیل ہے 5 کلو چ آ، ایہہ 2.5 کلو تے لے آؤن تے ریٹ اوہی دبی رکھن۔ سر، اس کی ہوتی ہے لمبائی، چوڑائی اور تار کی گیج۔ ہاں۔ اس میں کوئی فرق نہیں۔ فرق نہیں آنا چاہیدا نا۔ اس تار میں کافی ساری کوالٹی ہے، میں نے پہلے بھی آپ کو بتایا، تار میں بھی کافی ساری، یہ تار ایسے ہے جیسے سنار کے پاس سونا ہوتا ہے اور عام بندے کو نہیں پتا ہوتا، تار کی بھی ایسی کوالٹی ہے۔ ہاں جی۔ وی جیہڑی شے دسو اوہ لے کے اوہ لے کے آؤ۔ ہاں جی، ہاں جی۔ گل تاں ایہہ وی جو دسو اوہ لے کے آؤ۔ اوہ اگلا وی راضی، تسیں وی راضی۔ اپنی روزی تسیں لینی آ، حق حلال دی لے لو، جنی وی تہاڈی بندی، کوئی حرج نہیں۔ سجاد صاحب، ایہہ اخیر دے اتے کھچائی ہونی اے ایہدی؟ یہ ساتھ ساتھ کھچائی کریں گے۔ اچھا، نال دی نال کر رہے؟ ہاں جی۔ اچھا، نال دی نال کر رہے کھچائی۔ پہلے اوتھوں باندے لاہ لینا اوہناں نے۔ اس نوں عارضی طور تے لاہ چھڈنا، اس نوں عارضی لاہ لینا، جوڑ بعد ہی لانا۔ پہلے اوہناں دے سارے باندے لاہ لینا کھچائی کر کے۔ سجاد صاحب، ایہہ جیہڑا ایہدا تسیں فٹاں چ دینے آ کہ کیویں ایہدا ریٹ بنایا ہے؟ سر، فٹاں دے وچ۔ فٹاں چ؟ جی، جی۔ تے کنے روپئیے فٹ ہے؟ 60 روپے پر سکوائر فٹ ہے۔ 60 روپئیے فٹ؟ 60 روپے پر فٹ۔ اوہ عین فٹ آ نا؟ مربع فٹ۔ مربع فٹ آ گیا۔ مربع فٹ۔ سر، یہ 5 فٹ اس کی ہائٹ ہے۔ اچھا جی۔ اور 50 فٹ کا بنڈل ہوتا ہے۔ اچھا۔ یہ 15,000 روپے کا ہے۔ 50 فٹ ایداں لمبائی چاچا؟ ہاں جی۔ تے 5 فٹ؟ 5 فٹ اونچائی، 15,000 روپے دا۔ 15,000۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ اگر اس میں نا ہائٹ یہ سٹینڈرڈ چلتی ہے 5 فٹ، اور 4 فٹ بھی اس میں کامیاب ہے، 4 فٹ بھی کامیاب ہے، 4.5 بھی کامیاب ہے۔ اور میکسیمم جو سب سے زیادہ چلتی ہے، مطلب جو اپنی سیکیورٹی کے لیے لگاتے ہیں، وہ 5 فٹ والی لگاتے ہیں۔ اچھا۔ ہاں جی۔ چلو۔ چلو جی، ہن اک واری ایہہ کم کر لین۔ ہاں جی۔ ایہہ فیر اک واری پوری لا کے نا، فیر تہانوں اک نگاہ مرا دینے آں وی ایداں ایہہ لگی ہوئی آ، اودھروں بوہا وی لگ جوگا۔ فیر اسیں گلاں چ لایا ہویا نا، کم نبڑ نہیں رہیا۔ تسیں کر لو سجاد صاحب، فیر اک واری اخیر تے دکھانے۔ سجاد صاحب کم کر لین۔ ہاں، فیر اخیر تے دکھانے۔ السلام علیکم جی۔ S T F fencing solution, ایہہ ٹک ٹاک I D دا نام آ، جیہدے تے اسیں جا کے رابطہ کیتا سجاد رضا صاحب نال، پکھر توں۔ تے اوہناں نے آ کے فیر تہاڈے سامنے آ دیکھو جالی جیہڑی لائی آ، تے جیہڑیاں گلاں اوہناں نے کیتیاں سی، اوہ گلاں سچیاں نکلیاں۔ جیہڑی شے کہیا سی، اوہی شے نکلی۔ گلاں کی کیتیاں سی؟ اوہ کہندے سی کہ وی ہیٹھوں سر بنھن دی لوڑ نہیں پینی، تے گل وی ایداں ای ٹھیک آ۔ اوہناں نے ہیٹھلے پاسے تن تاراں ای ایسیاں پائیاں وی سر بنھن دی لوڑ نہیں۔ اوہناں نے کہیا سی اتلے پاسے سر بنھن دی لوڑ نہیں، اتلے پاسے وی ایداں ای اوہناں نے اوہ بارڈر بنایا دو تاراں دا، کم پکا۔ فیر کہندے سی تار جتھے مرضی ایہنوں بدل لو، تھاں بدل لو، ایہہ اک تھاں توں دوئی تھاں جا کے لگ جاندی ایہہ جالی۔ اوہ وی گل ٹھیک آ، جتھے مرضی جا کے ایہنوں لا لو وی ایہہ چھیتی ٹٹدی نہیں، ایہہ توں جان نہیں چھیتی چھٹدی، پکی شے بنائی اے، زنگ نہیں لگدا۔ ایداں ای پیپ آ، جتھے مرضی جا کے پٹ کے لا لو۔ جے اوہناں دی جالی دوئی تھاں تے جا سکدی اے، ساڈے پیپ وی جا سکدے۔ تے میں گل ایہہ کردا وی یار اوہ منڈیاں نے سوہنا کم کیتا، وی محنت کر کے اوہناں نے جیہڑی شے بنائی اے نا، خصوصی اوہ کہندے سی اسیں بکریاں واسطے بنائی اے، تے گل وی ٹھیک آ، ایہہ ہے وی بکریاں واسطے ای اے۔ تے اسیں پہلے دن اج اپنیاں مکھی چینیاں وچ چھڈیاں تے اوہ ہجے تر پھر رہیاں۔ تے واڑے دی کہہ لو وی بسم اللہ ہو گئی اے۔ بس تسیں سانوں دعاواں چ یاد رکھیو۔ ہن ہولی ہولی کھرلیاں لیاواں گے اگانہہ۔ ایہناں دی خوراک وی اسیں خصوصی لے کے آواں گے، اوہ فیر تہانوں دساں گے وی اسیں کی لے کے آندا۔ آہ سٹ دے وچ ایدھر امروداں دے پتے لے، مینوں پھڑا دے ایدھروں۔ ایداں ٹاہنیاں ٹوہنیاں جی۔ ہاں جی، السلام علیکم جی۔ لو جی، ڈاکٹر صاحب وی آ گئے ساڈے کول۔ ڈاکٹر صاحب، ایتھے ایداں وچ آؤ ایہدے۔ کدھروں آؤں، راستہ کوئی ہے؟ راہ جی بنایا ہے، آ جاؤ، ایدھر دی آؤ۔ ایہدی جداں جی نویں جانور آئے آ نا، تے اک واری ڈاکٹر دا گیڑا ضرور مراؤ۔ تے سانوں دس دین گے وی کی ضروری اے ایہناں واسطے۔ آ جاؤ، گانہہ آ جاؤ جی، میں بوہا لا دیندا۔ ایہہ منڈی چوں آئے جی 10 جانور۔ اچھا۔ اک فارم چوں آیا۔ تسیں ہن دسو وی کی ضروری ایہناں واسطے؟ کوئی ٹیکہ، گولی، دوائی کوئی ہے؟ ہاں جی، بالکل ضرورت ہے۔ اچھا جی۔ کیونکہ ایہہ منڈی دے وچوں آئے آ، مختلف فارمر دے کولوں اوہناں نے کلیکٹ کیتے آ۔ اچھا جی۔ تے ایہناں نوں سب توں پہلے تاں ایہہ ہے کہ ایہناں دی ڈیورمنگ کروانی پینی ہے۔ اچھا جی۔ ڈیورمنگ، اچھے ڈیورمنگ کروا کے تے نال فیر ایہنوں جیہڑے نا حفاظتی انجیکشن جیہڑے آ، پلوونیمونیا، کیونکہ کی پتہ اوہنے لوایا کہ نہیں لوایا۔ نہیں جی، آپاں اوہناں تے رہنا نہیں، آپاں لوانے جی۔ انٹیروٹاکسیمیا، ایہہ سارے انجیکشن جیہڑے نا حفاظتی، اچھا جی۔ اوہ نال لگانے آ۔ اگر فیر ایہدے وچ کوئی کمی پیشی ہوئی ایہناں دی، ہاں جی۔ اوہدے مطابق ایہدا ٹریٹمنٹ جیہڑا نا ایہدا کرنا۔ اک ہفتہ یا 15 دن جیہڑے نا پروہیبٹڈ پیریڈ ہوندا ایہناں دا۔ اچھا جی۔ وی ایہہ چ کلیئر ہو جان، وی ایہناں وچ کوئی جیہڑے بالکل کلیئر جس ویلے ہو جان گے، فیر آپاں ایہنوں ایتھوں شفٹ کر داں گے دوجے پاسے، اگے ایتھے وی ہور آ جانی ہے۔ اچھا، ٹھیک ہے جی۔ کیونکہ جدوں وی باہروں لیانی ہے، پہلے اوہناں نوں علیحدہ رکھنا، اوہناں دا یعنی سارا کجھ کر کے اپنے دوجا فلاک جیہڑا نا اوہ کلیئر ہو جائے۔ جی، ٹھیک۔ اوہدے چ کوئی پرابلم نہ آوے۔ رب خیر سب رکھے۔ اچھا جی، اسیں نا ڈاکٹر صاحب نوں پچھدے آں وی ساڈے مٹر کھلوتے سی، اسیں اوہ مٹر پٹ کے نا ویلاں تے اوہ کھوائیاں دو کو دن۔ ہاں۔ تے ایہہ کھنگ جیہی لگ گئیاں کرن، کھنگدیاں۔ نہیں، اوہدے نال نہیں۔ اچھا، اوہدے نال؟ نہیں، اوہدے نال نہیں۔ اونج کھنگدیاں؟ ہاں، اوداں ایہہ کھنگدیاں، کیونکہ ایہہ آئیاں، ایہہ اکثر جیہڑے نا، ایہہ منڈیاں دے وچ میں جیہڑے جانور دیکھے آ، اچھا۔ لوک لے کے، اج کل بکریاں دا شوق ہے نا لوکاں نوں پالن دا، ہاں جی، ہاں جی۔ قربانی واسطے۔ جی، جی۔ اوہ لوک وی لے کے آئے آ، اوہناں دی وی ایہی حالت ہے۔ اچھا۔ اپنیاں تاں فیر بہت اچھیاں۔ اوہناں دے کئیاں دے دو دو، تن تن مورٹیلٹی وی ہو گئی ہے۔ اللہ معافی دے۔ دیکھ کے نہیں اچھے غور نہیں لیندے۔ آہ جیہڑی بریڈ ہے نا، خاص طور تے مکھی چینی جیہڑی ہے، ایہہ ساڈے علاقے چ بریڈ ہی نہیں ہیگی۔ ایہہ جس ویلے ایدھر آندی نا، ایہنوں ایٹماسفیئر دا وی ایتھے اثر ہوندا، ایہنوں محسوس کردا ایہہ جانور۔ ڈاکٹر صاحب دا کہنا ایہہ ہے وی جدوں نویں تھاں توں کوئی جانور آوے تے اوہنوں ٹیکہ گولی لگدا، پیٹ پوٹ صاف کرن واسطے، ہور وی تندرستی واسطے ٹیکے لگدے آ، تے اسیں اوہ ٹیکے لوا لئیے جی۔ تے اسیں شکر گزار ہاں ڈاکٹر صاحب دے جنہاں نے خصوصی ساڈے واسطے ٹائم کڈھیا جی۔ تے نویں واڑے دی بسم اللہ ہوئی آ، بکریاں وی اج ای آئیاں تے ڈاکٹر وی اج ای آ گیا۔ رب خیر کرے، گانہہ ساتھ رہوے ساڈا بکریاں دے نال وی تے ڈاکٹر صاحب دے نال۔ کسے وی پھل دا ادب اوہدی خوشبو کراندی، بندے انج نیویں ہو ہو کے سنگھدے۔ اوہ خوشبو اس پھل دی پچھان بندی، جداں رکھاں دی پچھان اوہدے پھل توں ہوندی وی آہ فلانی شے دا رکھ آ، پھل ویکھیاں پتہ لگدا۔ ایداں ای بندے دی پچھان اوہدی بندیائی ہوندی، اوہدی چنگیائی ہوندی، اوہدا ورتارا ہوندا۔ وی بندیاں نال بول چال وی ہس کے بولنا، جیہڑی ایہہ ورتارا نا، ایہہ بندے دی پچھان، اوہ بندے دا پتہ لگ جاندا بندہ کی شے۔ میں گل کردا، اسیں، تہانوں پتہ اگلے دن اسیں تہانوں دکھایا حذیفہ احمد گوٹ فارم، امید ہے تہاڈے پسند آیا ہونا، ہارون آباد دے وچ آ۔ تے اوتھے تہانوں جیہڑی شخصیت نال ملایا سی، عبید الرحمن ارائیں، اوہناں نے دیکھیا نا وی اسیں کم نواں شروع کیتا وی 10 پٹھوریاں لے کے آئے۔ اوہناں نے سانوں تحفہ دتا، اک بریڈر بکرا دتا آپدی خوشی توں۔ تے بڑا سانوں چنگا لگا۔ اوہ تہانوں اسیں بکرا وی وکھانے آں۔ کاکا، لے کے آئیں ایہنوں۔ لیا میرا پت، گانہہ لیا۔ ہاں۔ تے سانوں نا جی بڑا چنگا لگا وی یار ایداں، وی سانوں حوصلہ تھاپڑا دتا وی یار تکڑے رہو، وی اسیں تہاڈے نال آں۔ اسیں منڈی دے وچ پھرے آں جی اودن۔ میرا پت اینوں آ جا، توں اینوں آ جا۔ اسیں منڈی دے وچ اودن پھردے رہے آں، ساڈے پسند نہیں آیا بکرا۔ تہانوں پتہ فیصل زبیر کمبوہ صاحب دے اسیں شکر گزار آں وی اوہناں نے گانہہ عبید الرحمن صاحب نال وی دعا سلام کرائی، سانوں منڈی وی ٹائم دتا۔ تے اوہ نا منڈی دے وچ پسند نہیں آیا، بکرے بتھیرے آئے سی کہ ماشاءاللہ پٹھورا عبید الرحمن صاحب نے چن کے دتا وی جیہڑا بنوں گا۔ بیل بڑی آ، منہ بڑا سوہنا لیلے دا۔ تے رب نے چاہیا ہور چار دناں نوں بن جوگا۔ اوتھوں جا کے چھڈ دے ایہنوں، فیر ایداں بھج آؤگا، اودھر نوں جا کے چھڈ۔ لے جا گانہہ۔ تے رب خیر سکھ رکھے جی۔ جدوں سیانے کہندے آ وی ایداں بریڈر لبھ جے نا، کوئی لیلا چنگا لبھ جے، تاں سمجھو تہاڈا فارم بن گیا۔ ہاں، چھڈ دے اودھروں۔ لے جی، ہن دکھایو آندا ایہنوں۔ ہاں، لوا جی، جیویں لویاں پٹھاں نا، اوداں ای لوا لیلا اے۔ ہاں، چل۔ امید آ وی تہاڈے پسند آیا ہونا لیلا ایہہ۔ تے ایداں نا جی، جدوں کوئی بندہ، نواں بندہ کسے کاروبار دے وچ آوے نا، میں اوہناں بندیاں نوں کہوں گا جیہڑے بندے پرانے کسے شوق دے وچ آ، وی نویں بندے نوں، آن والے نوں نا ایداں جی آیاں نوں آکھنا چاہیدا، ایداں تھاپڑاں مارنا چاہیدا، ایداں حوصلہ دینا چاہیدا۔ اوہنوں ڈرانا نہیں چاہیدا وی یار کیہڑے پنگے نوں پے گیا، تیرے کول نہیں ہونا، توں کی بنوں گا تیرا، ہیں؟ تے ایہدے چ تاں آہ ہو جاندا، آہ ہو جاندا۔ نہیں، اوہنوں حوصلہ دؤ، تکڑیاں کرو۔ کسے وی شوق چ، کسے وی کاروبار چ تسیں پہلاں دے آ، کوئی نواں منڈا آوے تاں اوہنوں تھاپڑا حوصلہ دینا چاہیدا۔ ایہہ گل میں سکھی آ عبید الرحمن، عبیدو آ نا؟ ہاں جی، عبید الرحمن۔ ہاں، عبید الرحمن ارائیں صاحب ہارون آباد والے، حذیفہ احمد گوٹ فارم والے، اوہناں توں ایہہ گل میں سکھی اے۔ جیویں اوہناں نے سانوں تھاپڑا دیا، جیویں سانوں فیصل زبیر کمبوہ صاحب نے تھاپڑا دیا، ایداں بکری والے جیہڑے بندے آ نا، اوہناں نے سانوں تھاپڑا دیا وی چنگا ہویا توں اس پاسے آیا، وی ایہہ کم کرنا چاہیدا، ایہدے چ فائدہ۔ کسے نے ایہہ نہیں کہیا وی یار ایہہ چ بچدا کجھ نہیں، ایہہ چ کھپنا اینا پیندا، ایہہ تاں مر جاندیاں۔ اوہناں نے حوصلہ ای دیا، دل تکڑا ای کریا۔ تے ایداں ایہی سنیہا وی کوئی نواں بندہ آوے تے اوہنوں تکڑیاں کرنا چاہیدا وی تکڑا ہو کے لگ، وی روزی میرے رب نے دینی اے۔ لؤ جی، ایہہ اج دی فلم سی جیہڑی اسیں تہاڈے تک پہنچا تی۔ تے جتھے رہو سکھی رہو، دعاواں چ یاد رکھیو تے ساڈے واسطے خصوصی دعا کریو وی جیہڑا کم جس نے وی کاروبار کرنا ہووے، ہاں جی، کجھ نہ کجھ مشاہدہ کر کے، مشورہ کر کے، کسے ماہر دے نال، کسے فارمر دے نال، ہاں جی، فیر ایہہ کاروبار نوں بندہ شروع کرے۔ ہاں جی۔ ایہہ جس طرح کہ ہن واڑا بن گیا، اگر ایہہ واڑا نہ بنیا ہوندا، ایہنوں لے کے آندے تے ایہہ اچھے طریقے نال ایہناں دی نشو و نما نہیں سی ہونی۔ ہاں جی۔ اچھے طریقے نال ایہناں دی دیکھ بھال نہیں سی ہونی۔ ہاں جی۔ پریشانی ہونی سی، سانوں پریشانی ہونی۔ ہاں جی۔ تے دعا کرو جی، جیہڑا کم اسیں شروع کیتا، رب ایہنوں بھاگ لاوے، رب ودھاوے، ساہ لمبے کرے۔ جیوندے وسدے رہو، بڑی مہربانی۔ دب لو بٹن۔